ویکھن آلیاں اگے، دوستاں اگے میری ریکویسٹ اے، میری اپیل اے کہ مسجد دے وچ صاف پانی واسطے بور کرانا اے، جیہدے واسطے تہاڈے تعاون دی بڑی ضرورت اے۔ 500 فٹ بور ہونا اے، فیر باہر ایہہ فلٹر لگنا اے، یعنی ایہہ پوائنٹ تہانوں نظر آؤندے نیں پئے کہ ایہہ آؤن جان آلیاں واسطے کوئی پانی پی سکدا اے، کوئی کھڑنا چاہے پانی تے لے جا سکدا اے۔ اسے طرح مسجد چ جیہڑے وضو کرن گے نمازی حضرات، اوہناں نوں صاف پانی دی بڑی ضرورت اے۔ اللہ پاک دی ذات تہاڈے واسطے جنت چ نہراں بنا دے گا۔ تہاڈے مرحومین، فوت شدگان، جنہاں جنہاں واسطے تساں اگے تعاون کیتا، جنہاں واسطے تسی کر رہے او یا اپنی ذات واسطے کر رہے او، اللہ پاک دی ذات تہانوں اجر عظیم عطا فرمائے، اوہدا نعم البدل عطا فرماوے۔ سو مسجد دے وچ صاف پانی دے بور دی بڑی ضرورت اے۔ اسے طرح مسجد دے وچ جیہڑا فرش پینا وے، فرش دے وچ ضرورت اے ریت دی، بجری دی، سیمنٹ دی۔ سو جیہڑے ویکھ رہے نیں دوست، اوہناں نوں آکھاں گا کہ تہاڈے تعاون دے نال، تہاڈے ساتھیاں دے اس عطیے دے نال، تساں جیہڑا فنڈ دتا، اوہدے نال ماشاءاللہ مسجد نیہاں توں لے کے تے بالکل فرنٹ تک جیہڑا اے نا، اتاں تک دوسری منزل وی، اوپر وی جو تہانوں نظر آؤندا اے پیا، ایہہ مطلب کہ تہاڈے ساتھیاں دے تعاون دے نال ایہہ سارا جیہڑا نا ممکن ہویا اے۔ تو تہاڈے تعاون دے نال ایہہ سب کجھ اگے ممکن ہویا اے۔ اگوں وی تہاڈے تعاون دی بڑی ساری ضرورت اے کہ تسی تعاون کرو گے تے مسجد دا فرش پئے گا۔ کم کی نیں مسجد دے رہندے اجے کہ اجے فرش پین آلا اے۔ فرش پین توں بعد جیہڑیاں نیں کندھاں دیواراں پلستر ہون آلیاں نیں، فیر اتے سیلنگ ہوئے گی، فیر فرش تے ٹائل پتھر لگے گا، فیر مطلب ٹوٹیاں وغیرہ لگنیاں نیں، پکھے لگنے نیں، اے سی لگنے نیں، قالین پینے نیں، لائٹنگ ہونی اے وغیرہ وغیرہ۔ کم بے شمار اے اجے مسجد دا۔ سو تہاڈے تعاون دے نال ای اگے مسجد دا ڈھانچہ بنیا، تہاڈے تعاون دے نال ای دوسرا کم ہونا اے۔ جنے اوورسیز اور پاکستان رہن والے دوست احباب ویڈیو ویکھ رہے نیں، تہاڈے ساریاں اگے ریکویسٹ اے کہ مسجد دے اس کم دے وچ بڑھ چڑھ کے حصہ لو۔ اللہ پاک دی ذات ایہدا تہانوں وی اجر عظیم عطا فرمائے، تہاڈے مرحومین فوت شدگان نوں وی اللہ پاک دی ذات اجر عظیم عطا فرما کے جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ ایہہ سارا فرش پین آلا اے۔ ایہدے وچ 500 بوری سیمنٹ چاہیدی اے، اک ڈمپر ریت دا چاہیدا اے، اک ڈمپر بجری چاہیدی اے، جیہڑا کہ مطلب اگے وی تساں تعاون کیتا تے الحمدللہ ایہہ لینٹر پیا، دیواراں بنیاں، بیم پئے، یا مطلب ایہہ جتھوں تک تہاڈی نظر جا رہی اے ماشاءاللہ کہ سارا کم ہویا، تہاڈے ساتھیاں دے تعاون دے نال ہویا۔ ہن وی تہاڈے تعاون دی بڑی ساری ضرورت اے۔ جنے میرے دوست، جنے میرے پیار کرن آلے، ویکھن آلے ساڈی ویڈیو ویکھ رہے او، سن رہے او، اللہ پاک دی ذات تہانوں توفیق دے تے انشاءاللہ تہاڈے تعاون دے نال ایہہ تہاڈا دتا ہویا اگے وی سارا عطیہ، تہاڈا دتا ہویا فنڈ ایمانداری دے نال اک اک ٹیڈی پیسہ وی جیہڑا اوہ سارا خرچ دا اور سارا حساب لکھیا ساڈے کول کہ تہاڈے دتے ہوئے پیسے کتھے کتھے، کیویں کیویں مسجد دے وچ خرچ ہوئے نیں۔ انشاءاللہ، انشاءاللہ تہاڈا دتا ہویا ہر پیسہ، ہر روپیہ ایمانداری دے نال اللہ دے گھر دے وچ خرچ کیتا جا رہیا اور کیتا گیا اے۔ ہن اسی اتے جانے آں، اتے جو کجھ تہانوں وکھان لگے آں، اوہ عورتاں واسطے، یعنی کہ بیبیاں واسطے، اوہناں دے پروگراماں واسطے اتے سمجھو کہ جو ہال وغیرہ بنیا اے، ایہہ باقاعدہ اک مرکز بن گیا اے۔ جو تہانوں نظر آؤندا پیا، ایہہ صرف مسجد نہیں، ایہہ باقاعدہ اک مرکز اے عورتاں، مرداں، بچیاں، بزرگاں واسطے۔ سو آؤ تہانوں اتے جا کے تے وکھانے آں منظر، ماشاءاللہ جیہڑا ہال بنیا وے عورتاں واسطے۔ آ جاؤ۔ ایہہ عورتاں دے واش روم نیں، ایتھے عورتاں دے وضو واسطے جگہ وے۔ تے ایہہ سامنے جیہڑا فرنٹ تساں تھلے ویکھیا سی، ایہہ منظر اتوں دا منظر اے۔ ایدھر نوں آؤ ہن۔ ایہہ چیز جو تہانوں نظر آؤندی اے پئی گلی جیہی، ایتھوں دی گزر کے تے ایہہ اگے جیہڑا ہال اے، ایہہ سارا ہال عورتاں واسطے وے۔ ایتھے انشاءاللہ اجتماعات ہون کرن گے، ایتھے درس ہون کرن گے، اللہ، اللہ دے رسول دیاں گلاں ہون کرن گیاں۔ ایہدے وچ تہاڈے تعاون دی ضرورت، میں بار بار آہنا کی اے کہ پلستر ہون آلا اے، فیر اس توں اگلا سٹیپ ٹائل پتھر آلا اے۔ سو اوہ فیر مطلب جیہڑا نا ٹوٹیاں شوٹیاں یا مطلب وائرنگ وغیرہ، فیر یعنی کہ بلب لگنے نیں، سیلنگ وغیرہ ہونی اے۔ کم بے بہا اے، یعنی کہ جنہاں لوکاں نے کم کیتا اوہناں نوں پتہ، ڈھانچہ کھڑا کرنا اوہ وی بڑا کم ہوندا اے، لیکن ڈھانچے توں بعد جیہڑا چھوٹا چھوٹا کم ہوندا اے، اوہ بڑے خرچے آلا، بڑے اخراجات ہوندے نیں۔ سو اجے سیلنگ ہونی اے، ٹائل پتھر لگنا وے، لائٹنگ ہونی اے، یا مطلب قالین وغیرہ پینے نیں، یا سپیکر، فیر مطلب پکھے وغیرہ، اے سی وغیرہ، یعنی کہ چھوٹا چھوٹا کم بہت زیادہ اے۔ سو فرنٹ دے اتے تساں ویکھیا ای اے کہ گرلاں لگن آلیاں نیں، گیٹ لگن آلا وے، یا نکا نکا دروازیاں والا کم، بے بہا پیسیاں والا کم اے۔ سو تہاڈے تعاون دے نال ہی ایہہ سب کجھ ممکن اے۔